سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا ہے فرمانا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں در در تھکے پین انہاں مر جائے جنہاں دی ماں جیسا کوئی نہیں بولو ماں جیسا ماں جیسا کوئی نہیں ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے فاضل پوریا راجن پور دیا باسیا ڈی جی خان تو دور دور دراز دے علاقیں جو تشریف لانے والے اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے
پر کوئی رشتہ نہیں ماں دے ساگ ورگا پتر بھاوے زمانے دا لکھ ولی ہوئے پر نہیں ماں دے پیران دی خاک ورگا ماں رک جنت دے باغ بچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کر حوض کوثر دا مزہ چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد ہونٹ جفیاں پاندے نے الگ ہون دا نام نہیں لیندے آقا دا نام ہی اتنا محبتاں والا اتنیاں مٹھاساں کھول دا میرے سونے نبی دا نام تے نال اتفاق تے اتحاد دی دعوت بھی دیندا ہے ہونٹ ایک ویری نہیں جوڑ دے اتفاق ایک ویری نہیں کر دے آقا دا نام ایک ویری لو تے ہونٹ دو ویری جفیاں پاندے وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے نہیں سمجھے ترجمہ مزید ترجمہ در ترجمہ کرا تیسری جگہ تے کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے گئے رحمت عام کا پیغام سنا دیتے گئے ذکر سرکار چلے جب بھی جہان دل میں فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے گئے ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں اے جے ترجمہ محسن اعدادا دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو بولے بولے پتھر مارنے والوں کو ایک دعا اگر اپنے آپ ایہو جے جملے نہ بنا سکو جڑے خطیبہ نے راتاں جا کے تے زندگیاں کھبا کے ایک ایک جملہ جناب واسطے تیار کیتا ہوندہ ہے کم از کم وہ خطیب دے بولے ہوئے جملے نو رپیٹ کرن دی تے عادت پاؤ نا ایک دعا پتھر مارنے والوں کو لاکھوں اور کروڑوں دعائیں دینے والے میرے اور تواڈے پیر و مرشد راہبرو بولو بولو راہبرو رہنما نہیں ہے تو پھر دی گل نہیں بڑھنی قاضی محمد اسلم سیف فیروز پوری رحمت اللہ علیہ یاد آئے مامو کانجندے تھے جلسہ ہندہ سلانہ جامعہ سلفیہ چوسی پڑھ دے ساں فیصل آباد سننے واسطے آئے ایک بندے نے نعرہ ماریا کہندہ رہبرو رہنما رہبرو رہنما قاضی صاحب کہتا بیجا رہبرو رہنما دا کچھ لگتا فرمان لگے اے رہنما ہندہ لفظ راہبرو راہبر ہندہ تے رہنما ہندہ رہ نہیں ہندہ
رہت لفظ غلط ہے کیوں اے دیکھو ایک بندہ کسی کو پوچھدا ہے کہ جناب اے راہ کدھر نو جاندا ہے دسے گا نا اگلا تے جے بندہ پوچھے اے رہ کدھر نو جاندا ہے کہے گا راہ جدھر مرضی جاوے تو ایتھے ہی رہ تو رہ ایتھے ہی رہ کدھر اوے غلط جملہ بولن نال لفظ غلط ادائیگی دے نال او دا ترجمہ معنی مفہوم ہی بدل جاندا ہے اگر صحیح تلفظ دے نال میرے شاگردوں طالب علموں بچیو اور زی وقار علماء کرام نو تے پہلے ہی پتا ہے کہ غلط جملے بولن نال مفہوم بدل جاندے نے اگر لفظ صحیح بولو گے تلفظ دی ادائیگی صحیح کرو گے تے تیرے بولاں دے اندر تیرے بیان اندر تحسین بھی بد جائے گی اور دی تاثیر بھی بد جائے گی سمجھ ذرا بات نو اللہ اکبر اللہ اللہ بڑے لوگ میں ویکھے بڑے بڑے پڑھے لکھے کئی پروفیسر ہیں دے ویکھے ابو بکر صدیق لو بولیا جائے حضرت ابو بکر صدیق صدیق نہیں پیڑا لگدا بندہ پدھا جالا صدیق تے وہ بھی تلفظ نال چلو ہن ایتھے آئے دو صحیح کر دو جملے ہی صحیح کر میں اپنی جو اصلاح کرنا تہاڈی بھی کر دینا چلو اللہ ہاں دو جملے اللہ اکبر اللہ سونیا حضرت ابو بکر صدیق تے سیدہ عائشہ سیدہ فاطمہ یاد ہے نیچے زیر پڑھنی ہے کئی بندے سیدہ سیدہ فاطمہ سیدہ عائشہ ٹھیک ہے بھائی اللہ اکبر کیوں میں نے کتھوں عادت پئی ہے کہ چھوٹے تو چھوٹا بچہ پتر کھڑا ہو میں نا کھڑا ہو جا اگر اے بچہ کھڑا ہو جا اے بچہ میری غلطی کڈے بھرے مجمع چ معافی بھی منگاں گا اپنی اصلاح بھی کراں گا اور ادا شکریہ بھی ادا کراں گا اللہ دے فضل نال ذہنی اجدا بنایا میرے قاری محمد صدیق رحمت اللہ علیہ جڑے صدر مدرس دارالعلوم فیصل آباد پہاڑی گراؤنڈ والے مدرسے دے صدر مدرسن شعبہ تجوید دے میں قرآن پاک دی تجوید پڑھنے جاندا سا فرمان لگے میں نو گل یاد آ گئی جدوں تک بندہ اپنی اصلاح کردا رہندا ہے او دے میدان اندر ترقی ہوندی رہندی ہے عروج ہوندا رہندا ہے جدوں حضرت علامہ صاحب بن جائے میں کرن لگ جاوے او دا بیگ گھیر لگ جاندا ہے میں بس آخری گل میرا بیان چل ہی ہوئے گا اے گل ذہن چاہیے نا میں کیوں کہنا کہ میں پچھلے سال اے سال نہیں پچھلے سال دی جنوری دے وچ نکلیا جلسیاں تی شیڈول طے شدہ سی کراچی پہنچن تک 9 دن لگے میں 16 جلسیاں نو خطاب کیتا کراچی 8 دن رہا 18 جلسیاں نو خطاب کیتا واپسی 6 جلسے کیتے اگلے دن جاؤ پچھلے سال دی ڈائری ویکھیا جے باقی یکم تاریخ نو جمعہ دا دن آیا جمعہ میرا حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ انہاں دی مسجد سی رات نو پھر اتھے بیان سی برکہ میں ایتھے پنجاب پہنچن تو پہلے میں 40 جلسیاں نو خطاب کیتا واپسی فیصل آباد پہنچ گیا کراچی تو میرا ایک شاگرد گل سنن والی کراچی تو میرا ایک شاگرد فون کردا ہے کہندا استاد جی او شاہ لطیف ٹاؤن اوتھے جڑا تسی خطاب کیتا عظمت ماں او دے اندر استاد جی تسی ایک جملہ بولیا او تسی کیا رب جیسا کوئی داتا نہیں ماں جیسا کوئی بولو رب جیسا کوئی داتا نہیں ماں جیسا کوئی ناتا نہیں کہندے نے استاد جی رب جیسا کوئی داتا نہیں چلو رب جیسا نہ صحیح ہور طرح دا تے کوئی ہو سکدا ہے نا ہور طرح دا داتا تے کوئی ہو سکدا ہے معنی بھی ہوئی بندا ہے پھر میں آکھیا بیٹا میرا شاگرد ہے میں آکھیا بیٹا جملہ کیڑا بولیے تھے کہندہ استاد جی اگر یہ بول دیئے تھے کہ رب کے سوا کوئی داتا نہیں رب کے علاوہ کوئی لو ہن میری صلاح ہوگی غلطی نکل گئی یہ ہوئی چلے گا رب کے علاوہ کوئی داتا نہیں ماں جیسا کوئی ناتا نہیں بس اینی تمہید سی میری فرمایا جی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا تیرے رب نے
نے فیصلہ فرمایا ہے عبادت صرف کلے اللہ دی، اللہ دے علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ اور دوسرے نمبر تے مسئلہ بیان فرمایا حقوق العباد تے پہلے نمبر دا مسئلہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال چنگا سلوک کرنا ہے۔ وہ کیویں؟ جیڑی چیز کھان پین پہنن واسطے اپنے بیوی بچیاں دی خاطر پسند کرنا ہے، اوہو اپنے ابے امی واسطے پسند کیتا کر۔ یہ معنی ہے بڑیاں زیادہ سفارشاں، عظمت والدین، مقام والدین، عظمت والدین تے مقام والدین۔ جی میم تے زبر ہے کہ پیش ہے، مقام والدین میم تے پیش پڑھیے۔ میں ہن دوسری باری میں پڑھدا پیا مقام والدین، مقام والدین۔ اس لفظ مقام دی میم تے زبر یا پیش؟ مسلک کے حق اہل حدیث حضرت مولانا قاری سیف اللہ خالد صاحب، قاری یعقوب فیصلہ آبادی صاحب۔ کیوں بھائی؟ لفظ مقام جڑا پڑھیا ہے اے مقام دی میم دے اتے پیش ہے جا زبر ہے؟ چلو انہیں دا اے دے اتے اسی پیش پڑھنے ہیں، یاد پیش ہوئی ہے پنجابی، اے پیش ساڑھے پتہ نہیں کتھوں پیش پئی ہوئی ہے، ہر جگہ تے جتے زبران دی ہوتے پیش ٹھوکی جانے اسی پنجابی لوگ ہیں جی۔ اے مقام ہے، مقام وَبَعَثْهُ مَقَامًا مَحْمُودًا، اے مقام نہیں گا، مقام میم تے زبر ہے، مقامًا محمودا۔ ٹھیک ہے نا بھائی؟ میں مقام والدین، عظمت والدین، ایک بچی بیٹی ساڑی روحانی بہن، انہوں نے کیا امی جی فوت ہو گئیں مدتاں، اور جناب مدتاں پہلے والد صاحب بھی فوت ہو گئے، اور ساری انتظامیہ نے اتفاق رائے نال کیا ہے جی مضمون بیان ہونا چاہیے، عظمت والدین بیان ہوئے۔ توجہ فرمانا ذرا، تیرے رب نے فیصلہ فرمایا ہے عبادت صرف کلے اللہ دی، اے دے علاوہ ہور کسے دی عبادت نہیں کرنی۔ نالی دوسرے نمبر تے میں دسے آئے جناب حقوق العباد تے پہلے نمبر دا مسئلہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین نال چنگا سلوک کرنا ہے۔ چنگا سلوک کیویں؟ میں دس رہا سا بات ادھر توجہ ہو گئی۔ جیڑی چیز کھان پین پہنن واسطے اپنے بیوی بچیاں دی خاطر پسند کرنا ہے، اوہو اپنے ابے امی واسطے پسند کیتا کر۔ نال ہی فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا او کلاہما، فرمایا انہاں دوواں وچوں ایک یا دوویں بڑھاپے نو پہنچ جان، فلا تقل لهما اف ولا تنہرهما، انہاں نو اف تک نہیں کہنا، جھڑکا نہیں مارنیاں۔ یہ نہ ہوئے بوڑھے والدین تو انہوں جھڑکا مارے، اور بے بسی دی تصویر بن دے ہوئے آسمانہ والے رب دے سامنے فریاد نہ لا دین۔ یاد رکھی تیرے تو ستے ہوئے تیرے والدین نے کوک لا چھڑی، تینوں ہوئے تو ایک ہونی شروع ہو جائے گی، مانگ دے منگن نکلیں گا تے مانگ دے نو خیر نہیں پہنی۔ والدین نہ ستامی انہاں دے ترجے، انہاں دے ترجمے دے اندر میں جملے ہی جوڑنے شروع کی تھے۔ میں شاعر نہیں ہے، میں سدھے بے ربط جملے جے جوڑ دے چلے گئے۔ میں کیا قدمہ یہ تو جنت لب دی، مانو جھڑکیں گالیاں پھب دی، قدمہ یہ تو جنت لب دی، مانو جھڑکیں گالیاں پھب دی، دل دیاں آکھیاں نال جے ویکھیں جنت دسے ماں وچوں رب دی۔ کیڈیے غم خارو بندیا دنیا دے، ہر خدمت رج رج ماپیاں دی، لبنی نہیں ہو بارو
بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینوں آکھاں لکھ لکھ وار او بندیا دنیا تے ماں تیری میں کول سوایا چگ چگ سینے اتے پایا ایڈا کیتا ماں نے پیار او بندیا دنیا تے ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں اللہ پتر باویں ساری رات گندیاں کنجریاں دے ڈانس ویکھ داوے اونا گلوکاراں دے گانے سن داوے ماں تے ایتل کرسی پڑھ دیاں گویاں دروازے نہ لگی ہوئی رات گزار دی پئیے نا 2-2:30 بجے دے چھندے دا کھنگورا وجے جھٹ کنڈی کھول کے جلدی نال سینے نال چمٹا لیندی ہے کہندی ہے میرے چن میرے لڈو مینوں پریشان نہ کریا کر بیریا جے نظر نہ ہوئے تے ماں دیاں آندراں کڑپ دیاں رہندیاں نے دیر نہ لایا کر مانو نہ ستایا کر اللہ اکبر اللہ مینو نیندراں نہیں پہندیاں میرے سونے جلدی آ جایا کر اسے واسطے تے میں آکھیا ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں بت بچا لے ربا میرا مینو دے تو مارو بندیا دنیا تے تینو ٹھڈا لگے تے ماں کہندی آئے ماں مر جاوے تیری محبت اندر اپنے آپ نو ماری جاندی ہے اللہ اکبر اللہ اللہ بہن بھی اگر اپنے ڈگ دے خوئے گردے خوئے ویرے نو سنبھالے گی تے کہے گی ہائے ماں مر جاوے ہائے ماں مر جاوے کیوں کدے کسی نے کیا ہے بہن مر جاوے بہن نے کیا کدی بہن بھی ماں دے روپ اندر ہائے ماں مر جاوے یہ دا مطلب ہے ماں دے اولاد دی خاطر ہندی مرن واسطے ماں تے مرن واسطے ہوندی ہے اللہ ہائے ماں مر جاوے اسے واسطے تے میں عرضاں لانیاں چاہنا اے دعوے ہی دعوے نہیں فاضل پوری ہو راجن پور دے باسی ہو غور نال سنیا جی ادنا جے طالب علم دی گفتگو اے دعوے ہی دعوے نے کئی ویر دعوے کر دینے کہندے نے جناب ایک مس گال مارے کلاشنا دی چھان کر دے آنگے اگر اسے بندے نو 500,000 دی چھلڑی دی لوڑ پہ جاوے بنا سوار کے کہندہ یہ نہیں ہونا تو میں جان آگر ہے بہروپیہ دعوے کرنا دعوے لئی پھر دا مداری پر لے جہان دا ہے اللہ ماں دعوے نہیں کر دی پتر دی تھا تے دلیل بن کے ماں مر کے دکھا دیں دیئے ایک واقعہ نہیں دو نہیں 20 واقعات کتاباں اندر لکھے گئے سینہ گزٹ لوگاں نے چشمے دید واقعات سنائے ریل گاڑی چل رہی ہے ماں دی گودی اندر بچہ تے پٹڑی غیر ہموار آئی تے زوردار جھولا وجیا گاڑی نے جھولا وجیا بچہ اچھل کے ماں دی گودی چو باہر جا پہندہ ہے بلا سوچے سمجھے مگر چھال مار دیتی بچہ جھاڑی اندر ڈگیا بچہ بچ گیا تے ماں مر گئی سوڑے ماں مر جاندی جی اللہ اکبر تینو کنڈا چو بدائے تے ایک ویری ہئی نکل دیئے تے ماں کہندی ہائے ماں مر جاوے اللہ اکبر انہوں کہندے جے ماں میرے سونیا جنہ دی ماں موجود ہے انہوں نے یہ بات شاید سمجھے جناوے اتوں دی اتوں لنگ دا چلا جاوے کیوں جو ماں دا مطالبہ ہی جو کوئی نہیں میں کسے تقریر اندر آج تو 20-25 سال پہلے آکھیا ہوئے گا اس تو بعد اتفاق نال گال یاد آئی ایک بندہ جناب باہر دے ملک اندر جانے دی تیاری کر رہے ہیں سعودی عرب امریکہ جانے دیاں تیاریاں خوریاں نے جاپان یا ہالینڈ انگلینڈ جانے دیاں تیاریاں کی دیاں جا رہی نے UAE جاندہ پہ آئے ایدے بچے دیاں انگلیاں نہ لگے پھر دن بابا میرے واسطے کھلونے لے کر کے آنا بیوی کہندی ہے سرتاج میرے واسطے سونے سونے جاپانی سوٹ لے کر کے آنا جناب بیناک دیاں نے ویر ساڑھے گھران دے ڈنر سیٹ لے کر کے آنا ہر دوست اور بیلی اپنے گفٹان دے مطالبے کر رہے نے ماں بننے میں کھیا کونے لگی ہوئی ہونٹ ہلا رہی ہے اکھاں چوہاں صبح آ رہی ہے اگے ہو کیا گاندہ امی
میں تینوں چھڈ کے کیویں جا سکدا سا بغیر پوچھو؟ دس میری ماں میں تیرے واسطے کی لے کے آواں؟ ماں کہندی پترا مینوں کسے چیز دی لوڑ نہیں، جیڑی لوڑ ہے میں تے رب کولو او منگدی پئیاں۔ میں کہنی اللہ میرے پتر نو خیر نال موڑ لے آویں۔ اللہ اکبر۔ ماں او لوگو ماں اینا ماں ایویں تنی عرضاں لائیاں طالب علم نے، ماواں جنت والیاں چھاواں دن دیاں شام سویر دعاواں، پت بچا لے ربا میرا مینوں دے تم مارو بندیا دنیا تے کر خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نیوں بہارو بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینوں آکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے بھر کے میں قرآن پڑھ رہا سا اور شاہ والے فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا۔ ایتھے سی نا بات۔ اچھا میں دس دے ماں ہم آج اتھے آئے گا نا آج دیاں ویسے دو دی ضمیر نو ظاہر کرنے واسطے علماء جان دینے ہم آندہ ہے سیدھی گل ہے تے دو دا عدد پاویں ایک مذکر ہوئے ایک مؤنث ہوئے تاں مل کے دو عدد بن جائے ہما دی ضمیر آئے گی، کلا دو عدد مذکر دا ہوئے گا ضمیر ہما دی آئے گی دو عدد نو ظاہر کرنے واسطے۔ جی میرے پیارے ویر آج دے میرے خطاب اندر جتھے جتھے قرآن پاک دیاں ایک اندر ہما آئے گا، حدیثاں دے اندر ہما آئے گا، او دے تو مراد مائی باپ ہون گے۔ گل سمجھی آجے گل دوران خطاب نکلی نہ جائے ذہن چو، ویسے میں نو فری ہینڈ دیتا گیا ہے کہندے نے قاری صاحب جتنا دل کرے خطاب کرو راتاں ڈھل جان، لیکن میں سٹیج دا بندہ یہ نہیں کہ فری ہینڈ دیتا جاوے تو بندہ کوئی انگلی موچ دے وے تو سارا ہاتھی چوا کے پرا سٹ دے وے، نہیں سٹیج دے بندے ہیں اللہ دے فضل نال انشاءاللہ تسی اجے تک انج سدھے پدرے ہوندے پیا ہونا تے بیان مک جانا جے ادھر ویکھیا جے ذرا بہت جلدی خطاب اجے تے میں سدھی تمہید بن کے پٹڑی تے لائن تے گڈی چاڑ رہا نا ادھر ویکھیا جے ذرا میں عرض کر رہا کہ میرے پیارے ویر توجہ فرمانا ذرا اس واسطے تے میں آکھیا ہے فلا تقل لهما اف ولا تنهرهما، یعنی ہما تو مراد مائی باپ، ٹھیک ہے نا، پاویں حدیثاں چاہے آج جالیاں پڑھن والیاں پاویں قرآن دی ایتاں چاہے، ٹھیک ہے نا، ادھر ویکھنا انہاں دعاں نو اف تک نہیں کہنا، جھڑکا نہیں مارنیاں، اللہ جی رل وسدیاں ماں باپ نال صلاح مشورے کرنے پہ جاندے نے، گل بات کرنی پہ جاندی ہے، اسی انہاں جملیاں نو ادب دے جملے سمجھدے رہیے مت ماں باپ دی گستاخی ہو جائے۔ عرش والے فرمایا ہاں اے مقامی بڑا حساس ہے، یہ والدین دا مقام ہے نا جڑا بڑا حساس ہے۔ اللہ نے فرمایا والدین نال گل کرنے دا بل بھی بے عرشاں تو قرآن بنا دیتا ہے، اللہ نے ول دسیا ہے، فرمایا والدین نال گل کرنی ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما، نرم بولیاں بولنی، کریم نرم نو کہندے نا، عربی دے تقریباً 94% الفاظ ساڑی پنجابی چ مستعمل نے، استعمال نے روزمرہ دیاں بولیاں اردو یا پنجابی، ٹھیک ہے نا، اللہ اکبر ایسی پیاری عربی زبان ہے۔ ہاں جی فرمایا ہے انہاں دعا واسطے نرم بولیاں بولنیاں نے، او جویں تیرا بامی آنکھ دے جان کردہ چلا جا، جویں مننا چان مناندا چلا جا، جویں راضی رہنا چان راضی رکھدا چلا جا۔ اللہ جے والدین مشرک ہومن تے شرک دی دعوت دین پھر بندہ کدھر جاوے؟ اللہ فرمایا فلا
تطعهما انہاں دعا دی گل پھر نہیں بننی اگر میں عوامی خطیب آنا ہر گل جناب ان پڑھ تو ان پڑھ بندے نو سمجھ آئے گی ادھر ویکھنا اگر مقابلہ جائے اللہ دا تے اللہ والدین دا پہلے اللہ تے بعد اندر والدین اگر مقابلہ جائے رسول اللہ دا تے والدین دا پہلے رسول اللہ تے بعد اندر والدین گل سمجھ آئی بعد اندر والدین ایتھے لوگ بڑے بھرا بڑے مولانا اکرم شہزاد صاحب فرما رہے سن لوگ بڑے بھرا دی رٹ لائی جاندے نے اسی کہنے ہاں کوئی ایسا انسان اج تک نہیں ویکھیا کوئی بابا کوئی جوان کوئی بچہ کوئی مسلمان کلمہ گو اسی انجدہ نہیں ویکھیا جڑا کہندا پیا وے نبی وڈے بھرا ورگا ہوندا نہ سنیا تے نہ ویکھیا یہ وڈا بھرا کون نے یہ انگریز نے اپنے ایجنٹ چھڑے ہوئے یہودیاں نے اپنے ایجنٹ چھڑے نے مسلماناں چ جڑے مسلماناں لڑاندے نے کیوں بھئی دیوبندیو بریلویو اہل حدیث ہو میں تانوں قسم دے کے کہندا جے دسو کسے بندے نے اج تک ہو جا بندہ سنیا کناں نال یا اکھاں نال ویکھیا جڑا کہندا پیا وے نبی وڈے بھرا ورگا ہوندا چل ایتھے ہی گل مک جاندی کیوں جی پتہ چل گیا نا اکالیاں بھیڈاں نوں تلاش کرو اپنے وچ جڑیاں پھردیاں نے مسلماناں نوں لڑان واسطے ساڈا ملک بدامنی دا متحمل نہیں امن دی دعوت دے اسلام تو ہے ہی امن کا پیغام اللہ اللہ اکبر اللہ اللہ ایک وڈا بھرا سارے جگ دے وڈے بھرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے جگ دے عظمتہ والے مائی باپ مل جان سارے جگ دے انبیاء مل جان سارا جگ رل کے بھی میرے تیرے پیارے محبوب آقا حضرت محمد ورگا نہیں ہو سکتا میرے پیارے آقا تے اپنی مثال آپ نے دو جملے میں جڑے جو میرے تو جوڑے نے جڑے میں جوڑے تے میرے تو غلطی نال نکل جاندی کوئی شاعر کہندے نے اسی جوڑے تے میں شاعر نہیں ایویں جڑ گیا میں آکھیا جی سید کونین دا تے جگ اُتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نوں جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی ایویں کہندے نے ورگا ورگا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھراں نوں کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا جدوں میں آکھیا نا میں آکھیا علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا اگے میں کہندا پیا سا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نوں قرآن ملیا بتاں دے پجاریاں نوں اکو در پا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا میں آکھیا مدنی دے جڑے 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 یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا سینے نال لا گیا میں آکھیا جنوں جنوں پیر میرا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا جگاں دیا پیرا سباں دیا پیرا جدو میں آکھیا نا کلر والی دے کول میرا ایک بیان ہوئے این جی مجمع لگیا بڑا بڑا تے نال ایک پیر صاحب بٹھا دیتے میرے پچھلے پاسے نا پہلے میرے نال بیٹھے رہے میں کرسی دے بیٹھا پچھلے پہ میں آکھیا جگاں دیا پیرا سباں دیا پیرا میں آکھیا ساڑھے پیر و مرشد ورگا کوئی اسی تے پیر کسے نو من دے ہی نہیں بولو بولو اسی کسے نو پیر آمنہ دے لال تو علاوہ پیر و مرشد مان دے ہی میں انجے آکھیا بندے کہن نہیں ہو دے بنے وے کے بندے کہن نہیں ہو چاہا سری تھلے تھلے کرے سری تھلے تھلے اللہ اکبر تو برکہ میں عرضائیں لا رہے ہیں ادھر ویکڑا درہ توجہ نال بات نو سنیا جے میرے پیارے ویر غور تے کرو اللہ کریم نے فرمایا ہے اگلی بات سنو وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ
انہاں دوواں واسطے نرمی دا بازو جھکا دینا ہے جویں جویں آنکھ دے جان کردا چلا جا جویں جویں مننا چاہن جناب مناندا چلا جا جویں جویں خوش ہونا چاہن خوش کردا چلا جاوا ہاں دنیا دے معاملے دے اندر اگر مشرک والدین ہون انہاں نال لڑیا جا سکدا ہے کہ نہیں کافر والدین نال جھگڑیا جا سکدا ہے کہ نہیں الجھیا جا سکدا ہے کہ نہیں عرشاں تو آواز آندی ہے نہیں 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 وصاحبهما فی الدنیا معروفا فرمایا پھر بھی انہاں دعا دے نال بھاویں مشرک تے کافر ہون تیرے والدین انہاں نال دنیا دے معاملے اندر معروف یعنی چنگا سلوک کرنا ہے اے جے دین اے جے اسلام سونی ادھر گالتے سننا باتاں دور نہ چلیاں جان ادھر ویکھ ایک بچہ ہے ساری زندگی گل بڑے پوائنٹ دیے ہے جڑی قرآن نے پوائنٹ بیان فرمایا ہے نہیں کہ میں پوائنٹ نکتہ سٹن لگیا مولوی کو بات کہا اور نکتہ سٹن لگیا بندہ پوچھے بمب سٹن لگے ہیں اللہ دے بندے ہیں جا کیا کار قرآن نے نکتہ بیان فرمایا میرے محبوب دی زبان وچو پھول کھڑ دے پھول بکھر دے نے میرے پھول چڑھ دے نے میرے پیارے محبوب دی زبان چو ہر جملہ ایک نکتہ ہی ہوندہ ہے نکتے اینجا کیا کرنا ہے ادھر کیا کر میں نکتہ سٹن لگے نہ یہ بندہ پیڑا لگتا ہے میں کرنا ادھر میں کلا درا اسے واسطے میں عرض کر رہا اللہ سونے نے فرمایا ہے ادھر ویکھو ایک والدین ایک بندہ ہے اے اللہ دی اس کلام دا مفہوم ادا ہو رہا ہے میں تھے پتے دی بات دساں جو اللہ دے کلام نے بیان فرمائی ہے کہ بندہ اللہ کہندا ہے اے بندے آج تو کہنا ہے کہ حق ادا ہو گیا ہے او بچہ جن نے ساری زندگی اپنے والدین دیاں فرما برداریاں کی دیاں اکھاں چکھاں پا کے گل نہیں کیتی ہوں تک نہیں کیتا جھڑکاں نہیں ماریاں نیویاں اکھاں کر کے ماں باپ نال کلام کردا رہیا ہولی ہولی بولدا رہیا حتیٰ کہ بوڑھے والدین موڑیاں تے چک کے حج بھی کروا لے بیمار والدین دے پیشاب پخانے اپنے ہتھاں نال دھو چھڑے کیا حق ادا ہو گئے عرشہ تو آواز آندی ہے نہیں نہیں بندے نہیں اجے تک ماں دی ایک رات دی تکلیف دا مل نہیں موڑیا باپ نے جڑے کھیتاں چ پانی لائے سپاں دیاں سریاں بدھیاں اوور ٹائم لائے ملنا دے اندر ایک رات دا مل نہیں موڑیا اللہ حق کیویں ادا ہوئے گا اللہ فرمایا حق ادا کر ہی نہیں سکدا آسمان نہ تو قرآن وچ جملہ ایک میں نازل کر دینا انہوں وظیفہ تو بنا لویں مولوی میں آپ ہی موڑ دیاں گا اللہ فرماتا ہے مولوی میں آپ موڑ دیاں گا اللہ سونے جملہ کیڑا ہے فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا بندے آتے نوے تھے تیرا بچپنا یاد کروایا تو چھوٹا جنہ ترس تیرے والدین نو آندہ سی تینو بھوک لگ دی سی ترس تیرے والدین نو آندہ سی پیاس لگ دی سی ترس تیرے والدین نو آندہ سی آپ بھوکے رہے تینو رجایا آپ پیاسے رہے تینو پلایا آپ پھٹے پرانے ٹاکیاں والے کپڑے پہن کے گزارے کیتے تینو آئے دن نوے تو نوے یونیفارم پہنا کر کے باہو بنا کے سکولہ اندر گلایا تیری خاطروں تے رڑ گئے گلیاں دا کاغتے کوڑا بن گئے سونے ان تیرا بارہ پیرایا تو کہنا والدین نے میرا حق ادا نہیں کیتا ان جا کیا کر ساری زندگی خدمتہ کرنے دے بعد رب ارحمہما کما ربیانی صغیرا تیرا بچپنا یاد کروا رہے اللہ انجا کیا کر اللہ جنہیں میرے والدین نے میرے تے نرمیاں کی دیاں میرے تے شفقتاں کی دیاں میں نے لاڈ لڑائے انہاں دا میں مل تے نہیں موڑ سکیا اللہ معاملہ تیرے سپرد کرنا ہن تو اللہ سونیا جنہیں میرے ابے امی نے میرے تے نرمیاں کی دیاں ایویں عرشاں بالیا میرے والدین تے رحمتاں دے ٹیوب ویل چلا دے نعرہ تکبیر ماشاءاللہ مسئلہ کے حق اہل حدیث ماشاءاللہ حضرت مولانا قاری یعقوب احمد فیصلہ آبادی صاحب محمد یعقوب
حضرت مولانا قاری محمد یعقوب فیصلہ آبادی صاحب، ماشاءاللہ حضرت مولانا قاری سیف اللہ خالد صاحب، ماشاءاللہ خطیب پاکستان قاری یاسین حیدر صاحب، زندہ باد، او بولو راز زندہ باد، یاسین رائی صاحب، زندہ باد، بولو بولو زندہ، ماشاءاللہ جی میرے پیارے ویر، اللہ اکبر اللہ اللہ اللہ۔ ادھر ویکھ دیاں چلا جانا، میں عرضے کر رہا سا بس باتاں ہن جا فولڈ کری اپنے مضمون نو موڑا دئیے۔ ادھر ویکھ دیاں چلا جانا، میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد، گل نہیں بنی پھر کہہ دو صلی اللہ ہو۔ ایک بندہ کہندہ حضرت محمد صلی اللہ علیہ، آکھے بول دے نہیں لے ساہ تیرا اپنا نکلتا تو بولنے کتھوں، یہ کتھوں بولنے ایڈے سو کے بول دینے۔ اللہ اکبر اللہ اللہ، میرے اور تو آڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ، زور نال کہہ دو صلی اللہ ہو، ماشاءاللہ ماشاءاللہ، صلی اللہ علیہ وسلم دی حدیث سناوا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر۔ ایک صحابی آکے عرض کردہ سونے میرے ماں باپ دوویں موجود نے، ادھر ویکھو نا، چاچا چاچی نانا نانی تایا تائی، رشتے گنا دے ہو نا، خالو خالہ پھپھڑ پھپھی، کیوں جی رشتے گنا دینے جناب۔ اللہ اکبر اللہ اللہ اللہ، بھائی بہن کیوں جی، نانا نانی ماما مامی گنا دے ہو نا، تے جدو باری آوے والدین دی پھر مائی باپ ماپے الٹی ہو جاندہ ہے۔ جی ادھر ویکھنا، اللہ دے نبی سونیا میرے مائی باپ دوویں موجود نے، کن خدمت زیادہ کے دیے، فرمایا تیری ماں دا حق زیادہ بن جائے، حضور دے بعد کے دا، بخاری دی حدیث ہے، حضور دے بعد کے دا فرمایا تیری ماں دا، حضرت دے بعد کے دا فرمایا تیری ماں دا، حضرت دے بعد کے دا چوتھی مرتبہ فرمایا تیرے باپ دا، خدمت زیادہ ماں دی، مرتبات مقام زیادہ باپ دا۔ نہیں سمجھے ہی نہیں اجے تک۔ ادھر ویکھو ماں دی خدمت زیادہ کیوں کرنی ہے، ویکھو سارا دن کپڑے دھوتے، اپنے شوہر دیاں نوکریاں کی دیاں، کلے کلے بچے دے نخرے برداشت کیتے، ناشتے تیار کر کے، وردیاں پہنا کے، استریاں کر کے، سکولاں اندر نال بھی کھانے جناب، جی لنچ بھی نال ہی دے چھڑے، کیوں جی اللہ اکبر۔ یہ تے ساری رات سارا دن ماں جناب اپنی اولاد دے اپنے شوہر دے کماں چ رجی رہندی ہے، تے رات نو بچہ بیمار ہو جاندا ہے، 5-7 منٹ بعد بچہ روندا تے چلاندا ہے تکلیف نال، باپ جتنا مرضی کام کار دا تھکیا ماندا آیا ہوئے پر منجی ڈا کے سو جائے گا، نیند پوری کرے گا، ماں 5 منٹ بعد 10 منٹ بعد 3 منٹ بعد بچہ چلاندا تے ہائے میرے لال انج چجا چھاتی نال چمٹا لیندی ہے، پھر سو جاندی ہے، نہ ستیاں چوں نہ جاگدیاں چوں نہ زندیاں چوں نہ مریاں ہویاں چوں، ماں تے خدمتاں کردیاں بیمار ہو گئی، انہوں بیماریاں لگ گئیاں، اودیاں کمزوریاں دی وجہ کر کے قرآن و حدیث اندر جناب بہت ساری آیتاں تے حدیثاں موجود نے جناب، دین اندر بہت زیادہ مسائل موجود نے، ماں دی خدمت زیادہ کرنی ہے، مرتبہ تے مقام زیادہ باپ دا، تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ۔ اے جملہ یاد کر پہنچا دے، ویکھو کراں دے کر سدر دے کے نہیں، کراں دے کر سدھے ہوندے نے کہ نہیں، جاؤ پہنچاؤ میرا پیغام۔ جی تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ، تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹھ۔ کیوں جی تیری جنت، اے جملہ یاد رکھو گے، سارا آواز بھول جانا ہے، جملہ کر پہنچا دیا جی کہ فیصلہ آباد تو ایک ادنا جا طالب علم قاری محمد یعقوب فیصلہ آبادی آیا، وہ کہندا گیا ہے تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ، تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹھ۔ دیکھو کیویں گھر سدھر دینے اللہ دے فضل، کیوں جی گھر چ کوئی بڑا ہوندا ہے، یہ سارے چودھری ہون شام نو مار کھا کے آئے بیٹھے ہوں،
نہ چودھری ایک ہوندا ہے. کیوں جی؟ اس واسطے گل میری ادھر ادھر نہ نکل جائے. ادھر ویکھو نہ توجہ فرمایا جے. اس واسطے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پیار نال ایک خطیب ایشیا و یورپ جنہاں نو خطیب ایشیا و یورپ بولیا جاندا ہے حضرت نے عجبی سما بندے ہیں. میرے شیخ استاد فرما دے نے حج دا ثواب چہرہ ویکھے جے ماندا حج دا ثواب چہرہ ویکھے جے ماندا کیسا ہے مرتبہ ٹھنڈی ماں دی چھاندا خدمت انہاں دی دونوں جگ دی بھلائی ہے ماں پیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آندھی اس نو جے دے دل دی صفائی ہے. حضرت ابراہیم خلیل اللہ اپنے بیٹے اسماعیل نو او جناب اپنے گھر والیاں نو ملن واسطے جاندے ہن تے جناب حاجرہ علیہ السلام ٹر گئیاں نے دنیا دا سفر مکایا ہے. اللہ اکبر اللہ اللہ. بنو جرم دے لوگ جڑے یمن تو آئے مائی نو پوچھو نا کوٹھے بنائے حاجرہ ٹر گئی دنیا سفر مکائے نو پت پچھے وسن جائیں حضرت خلیل کدرے سال چھمائی ویکھ جان آکے او ہل دے ناہی ماری آواز بیٹے دائیں اسماعیلہ اسماعیلہ پکاریا. او لوگوں مقام والدین سننے والے ہو میں سارے جہان دیاں محبتاں تے پیار گول گھماواں ابے جی دی وے تو تے تامی حق ادا نہ ہون وے اللہ اکبر اللہ. جی حضرت ابراہیم علیہ السلام ملنا انہیں اپنے بیٹے نو گھر نہیں پایا انہاں پیرا تے کھڑے کھڑوتے حال وال پوچھنے دے بعد واپس ٹر جاندے نے. شامہ پیاں حضرت اسماعیل علیہ السلام گھر آئے دروازے تے آندے ہوئے کہ آکھ دے سن اے تے خوشبو میرے ابے دی جاب دی اے تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی پچھ دے گھر آکے لگ دائے ہستی کوئی آئی ہے ماں پیاں دی خوشبو اللہ بکری بنائی ہے آندھی پر آندھی ہے اس نو جے دے دل دی سبائی ہے. باتاں دور نہ نکل جان ایک کوئی مثال دے کے ایک گل سمجھاواں پھر دوسری جناب دو حدیثہ سناواں اور ایک اسلامی تاریخ دا انقلاب بپا کر دینے والا واقعہ سناواں اپنی بات نو مکا دیاں گا. ادھر کو سب تو پہلی بات سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ نبی دی عزت کرے. بولو سارا جگ کے دی عزت کرے نبی نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے نبی اپنی ماں دی عزت کرے. اللہ اکبر اللہ. میرے نبی دی امی محترمہ چھوٹی جی عمر میرے پیارے نبی دی دنیا تو تشریف لے گئیاں بس میں تھے 3 گھنٹیاں دا بعد 2-3 منٹ اندر سمیٹ کے اگے چلاواں. ادھر ویکھنا ہاں جی ماں آمنہ وفات پا گئیاں نے میرے نبی دی امی دی عمر اللہ لمبیاں فرمان دے میرے نبی دس دے کہ ماں دی عزت کیویں کری دیے. میرے پیارے نبی اے دے باوجود بھی ماں دی ہم عمر عورت نو ماں طرح عزتاں دین دے ماں طرح احترام کر دے. ایک دن ماں حلیمہ سعدیہ نظر آئیاں حضور جلدی لال اٹھے میری ماں کہہ کے لپٹ گئے میری ماں
اللہ دے نبی چمٹی جاندے نے ماں نال ایک ویری صحابہ بیان فرما دے نے اللہ دے نبی ایویں صحابہ دے درمیان ننگی زمین تے بیٹھے علانی زمین آکھ دے ہو نا علانی زمین تے جدے تے کوئی چادر نہیں کوئی پکا فرش نہیں کچی زمین دے ہوتے کوئی جناب قالین اور چٹائی نہیں بچھی ہوئی نانا نہیں ننگی زمین تے بیٹھے ہوئے ادھروں ماں حلیمہ سعدیہ نظر آئیاں حضور جلدی نال اٹھے اپنے کندیاں تو مورے نبوت کا والی مورے نبوت نو کجن والی چادر لہائی دے ماں دیاں قدمہ دے ہیٹھ میں جا چھٹی اللہ دے نبی فرما دے امی اے چادر 1.25 لاکھ کم و بیش انبیاء وچوں جتنے بھی نبی آئے صحیح تعداد تے حدیثات موجود ہی نہیں ہے جتنے بھی نبی آئے کسے دوسرے نبی نو بطور پاک دے بھی نصیب نہ ہوئے اے دیتے میری ماں دے قدم آن گے اللہ دے نبی آپ ننگی زمین تے بیٹھے رہے اپنی ماں نو اپنی چادر تے بٹھایا مسئلہ بھی سمجھ آیا سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ نبی دی عزت کرے حقوق النبی کسے ویلے میں بیان کرانگا میں نے یاد کروایا جے نبی دے حقوقی نے سارے جگ نو اللہ دا حکم ہے سارا جہان نبی دی عزت کرے ماں نبی نو اللہ نے حکم دیتا ہے ماں دی عزت کرے پھر زیادہ تے میرے کولے ٹائم نہیں بزاتا کرندہ ایک مثال قرآن جو اور سن لے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا اللہ اللہ حضرت مریم جدو اللہ کریم نے بچہ عطا فرمایا بڑیاں پریشان ہوگی اللہ بنے گا کی چہرہ کیڑا بکھاواں گی کماری مریم بچہ چکی بھر دیئے اللہ نے آگیا مریم نکلتے سے ہی لوگ آندے سامنے دے ہو بس لوگ تیر نال کلام کر لگے فَقُولِي إِنِّي نَدَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا بس کہہ دے بھی مریم میں چپ دا روزہ رکھے ہوئے حضرت مریم بچے نو لے کے جو ہی بار ہوئیاں لوگاں دے سامنے آئیاں لوگ حیران رہ گئے کہندے نے یا اخت غارون ما كان ابوك امرأ سوء وما كانت امك بغيا مریم نہ تیرا بائی جدا ہارون دیے بہنے نیکاں دی جائیے کی چند چڑھائی تیرا نہ باپ انجدا نہ ماں انجدی تو کی لوڑا مارے فَأَشَارَتْ إِلَيْهِ بچے والے اشارہ کر دیتا دوگ ہور آگ بگل آگ کہنے نے قالوا کیف نکلم من کان فی الماد صبیا مریم معاذ اللہ ایک تے برائیاں دا ارتکاب کرے دوسرا ساڑھے نال مذاق کرنی ہے دودھ پیندے بچے بھی بولے اللہ نے فرمایا میرے عیسیٰ بول ماں دی عظمت اندر بول بول میرے عیسیٰ بول جی حضرت عیسیٰ علیہ السلام بولے فرمان دینے قال انی عبداللہ قال انی عبداللہ آتانی الكتاب وجعلنی نبیا کہندے نے مینوں
میں اللہ دا بندہ, اللہ نے مینوں کتاب عطا فرمائی ہے, اللہ نے مینوں اپنا نبی بنایا ہے. اللہ کہندے نے میرے عیسیٰ ماں دی عزت تے حرف آ رہا ہے, ماں دی عظمت اندر بول. تسی آکھدے ہو انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی, اپنیاں گلاں کردے پئے ہو. میرے تیرے ذہن اندر بھی آئے گا کہ جناب تے ماں دی عظمت بیان ہوئی نہیں. آؤ ادنا جا طالب علم دسے, یعنی نبی جڑے نجیب الطرفین ہویا کردے نے. میں کل ہی حدیث پڑھ رہا سا اپنے آن والے خطاب وچ بیان کرنے واسطے, میں حدیث پڑھ رہا سا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی نجیب الطرفین ہویا کردے نے. آدم تو لے کے میرے تک اللہ چنگے چنگے لوگاں چو, چنگیاں چنگیاں لڑیاں چو, پاکیزہ نسلاں چو اللہ کنورٹ کردہ رہا. وَاصْطَفَانِي مِن قُرَيْشٍ, ساریاں قبیلے پھر مینوں قریش قبیلے چو مینوں اللہ نے چون لیا. سبحان اللہ. نبی نجیب الطرفین ہویا کردے نے. حضرت آدم تو لے کے نبیاں دے امام حضرت محمد رسول اللہ تک, نبیاں دیاں بیویاں, نبیاں دیاں بیٹیاں تے بہناں, ادھر ویکھیا جے نبیاں دیاں ماما اے اما حوا تو لے کے اے ساریاں ہی پاک ہویا کردیاں نے. حضرت عیسیٰ علیہ السلام فرما دے نے او میری ماں دے خلاف فرضہ سرائی کرنے والے ہو, اپنی زبانہ نو لگام دے لو, چپ کر جو. میری ماں پاک ہے, اے دیتے دلیل ایک ہے وَجَعَلَنِي نَبِيًّا. اے جے دلیل مینوں اللہ نے نبی بنایا تے میری ماں پاک ہے. پاک ماما چو نبی ہوندے نے. اے جے ماں دی عظمت. نال کہندے نے سن لو, حضرت عیسیٰ علیہ السلام کہندے نے وَجَعَلَنِي مُبَارَكًا أَيْنَمَا كُنْتُ وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا. جتھے کتے بھی ہوں اللہ نے پروٹوکول میرا بنایا, عزت میری بنائی, ہر جگہ تے ٹور میری, ہر جگہ تے بلندیاں میرے سے اندر, ہر جگہ تے وی آئی پی مقام میرے نے. اے دے باوجود بھی کہندے نے جتنا مرضی عیسیٰ مقام ہو جائے تیرا نبی ہونے دے ناتے نال, اے دے باوجود بھی کہندے نے پیغمبر اپنے پروٹوکول گنوا کے اللہ دیاں عطاواں دس کے اپنی عظمتاں بیان کر کے جو اللہ نے عطا فرمائیاں نے. اے دے بعد بھی کہندے نے باوجود کہندے نے کہ میں جتنا مرضی اونچیاں شاناں والا, اونچے مقام والا, وَجَعَلَنِي مُبَارَكًا أَيْنَمَا كُنْتُ, جتھے کتے بھی ہوں مینوں باعث اللہ نے برکت بنایا ہے, باعث عزت بنایا ہے, باعث وقار بنایا ہے. اے دے باوجود بھی اللہ نے حکم دیتا ہے وَبَرًّا بِوَالِدَتِي, یہ دے باوجود بھی میرے اللہ نے حکم دیتا ہے میں اپنی ماں دی عزت کرا. حدیث سنو بھی بخاری دی حدیث سنو. ایک اویس کرنی دی بات دسنا, دوسرا وہ واقعہ اسلامی تاریخ دا رہ نہ جائے, وہ میں پہلے بیان کر دیا. ویسے گل میری مکن والی ہے, ٹائم پریشان تھے نہیں, بلا تکلف دسو یار, سیدھی بولو گل. ہاں جی اچھا چل تسی اپنے گل تے ایڈے ہی پکے ہو. میں ویسے بریک لان لگیا, ادھر ویکھیا ذرا ایک واقعہ سن لو جناب. تاریخ اسلام دا ایک واقعہ ہے کہ جناب عبد الرحمن بن شذان بلخی دا واقعہ ہے نا. حضرت مالک بن دینار, ہاں جی حدیث مسجد نبی اندر پڑھانے والے, حج واسطے نکلے نا. حج کرنے دے بعد بیت اللہ دے قریب اونگ آ گئی, خواب اندر سن دے نے اللہ نے حکم ارشاد فرمایا ہے. اللہ آواز آئی ہے مالک بن دینار, مالک اٹھ کر کے کھڑا ہو جا, اعلان کر دے. اللہ کہتا ہے ساریاں دا حج قبول کر لیا ہے, ایک بندے دا حج قبول نہیں ہویا. حضرت مالک بن دینار اٹھے, اٹھ کے کہندے نے اوتے میں ہی ہوں گا. وضو کر دینے, نفل پڑھ دینے, یعنی نفل پڑھ کے توبہ طائب ہوندے نے, پھر ہوں گا طواف افاضہ تو بعد طواف زیارہ جڑا ہوندا ہے اس ویلے بندہ چور ہو جاندا ہے, ایویں نہیں
ایویں ٹردے دیاں اکھاں بند ہوندیاں جاندیاں کیوں جی حاجی صاحبان نو پتہ ہوئے گا نا جی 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 اس واسطے جناب پھر سو گیا تے پھر کوئی سن دے نے تیسری مرتبہ جدو سنیا اٹھ کے رون لگ گئے کہندے نے اللہ جے او بندہ جے دا حج قبول نہیں ہویا اگر میں آ تے میرا نام دس دیتا جاوے تیرے کعبے تے غلاف نو چھڈاں گا ہی ادوں جدوں میرا حج قبول کر لیں گا اللہ میں نہیں جاؤں گا جے ہور کوئی بندہ ہے پھر او دا نام لے دیتا جاوے یہ پھر کیوں گائی یہ میں ستیاں ستیاں کی ویکھ دینے آواز آن دیئے مالک بن دینار او بندہ تے عبد الرحمن بن شیزان بلخیے جدہ اللہ نے حج قبول نہیں کیتا اٹھے ابو صالح نو نام لے کے او دی تلاش واسطے نکلے اگوں ویکھے ایک بندہ بڑا کڑیل جوانے او دا ایک ہاتھ کوئی نہیں ایک آنکھ بھی او دی ضائع ہے او دے تو پوچھ دے نو میاں اسی عبد الرحمن بن شیزان بلخی نو ملنا ہے کہندہ او دے نال کی کام میں تو او تے میں ہی ہاں کہندہ او تے میں ہی ہاں اچھا کہندے نے کیوں کہندے نے تیرا حج قبول نہیں ہویا تے عبد الرحمن بن شیزان بلخی آکھ دائے کہندہ 6 سال ہو گئے ایویں بلیاں جوڑیا سنگڑا دے اندر ایویں قیدیاں والی حالت بنا کے آنا میں سنیا ہے کہ اوتھے جا کے بندہ دعاواں کرے معافیاں منگے تے گناہ معاف ہو جاندے نے معافیاں مل جاندیاں نے مگر عبد الرحمن تو نہیں جاندا ماں باپ دے نافرمان نو بیت اللہ وچ بھی معافی کتھوں کہندہ 6 سال ہو گئے میں آنا تے میرا حج قبول نہیں ہوندا کسے نہ کسے رائی میرے تک ادھرا پہنچ جاندی ہے مالک بن دینار کہندے نے گل کی بنی کہندہ میں چھوٹی جی عمر اندر میرا ابا تاجر پیشہ بندہ بہت سارے پیسے چھڑ کے فوت ہو گیا میں جناب پیسے دے بل بوتے تھے گندیاں محفلاں اٹینڈ کرن لگ گیا ماں نال لڑ کے کھو کے لڑ بڑ کے جناب پیسے کھو کے لے جانے یاراں بیلیاں گندیاں محفلاں چ دولت اڑان لگ گیا شراب دا عادی ہو گیا جناب گندے کماندر شراب کباب دیاں محفلاں کہندے نے روزیاں دا مہینہ آیا میں اپنے دوستاں لچیاں لونگیاں یاراں بیلیاں نو نہ لے کے اپنی بیٹھک دے اندر شراب پیندا پیا ادھروں میری ماں آئی میرے والاں تو پکڑ کے کہندی وے عبد الرحمن تیرا باپ کیڈا چنگا سی باپ دی نکی نیکی نو لیک لائیے ہاں جی کی ہو گیا ہے تیری بھینڈ جوان گھر اندر موجود ہے کیڑے کماں جی پہ گئے ہیں کہندہ غصے دی حالت اندر نشہ بھی چڑھیا گیا میں ماں دے مکہ منہ تے ہی کڈ ماریا ماں دی اکھ وچ وجیا تے تڑک کر کے ماں دی اکھ باہر آ جاندی ہے ماں پر مسلح ڈال لیندی ہے کہندی اللہ کدھر چلا گیا ہے ویکھیا ہی میرا عبد الرحمن کیڈا گندا ہے اللہ دے تو دنیا تے آخر دیاں بلائیاں چک لے اللہ ویک ایدی دنیا بھی برباد کر دے آخرت بھی برباد کر دے ماں نے بددعا دے چھڑیے شاماں ہوئیاں ادھا نشہ اتریا تے بہن دوڑی دوڑی آئی کہندی ہے ویر عبد الرحمن ماں نے بڑی بددعا وڈی دے چھڑیے تیری دنیا بھی برباد ہو گئی آخرت بھی برباد ہے ماں دی آنکھ ضائع کر دیتی ہے نشے اندر مکہ مار کے جلدی کر ماں کو معافی مانگ اگاں ودیا ماں کہندی میرے نیڑے نہ لگی پراں ہویا چھری ماری آنکھ اندر آنکھ ضائع کر کے آ گیا کہندہ ہون تے ماں نو ترس آ جائے گا مگر ماں کہندی ہے پراں دفع ہو جا میرے قریب نامی میں تینوں معاف نہیں کرنا ادھروں جناب ہاں جی پراں ہویا ہے یہ میں ٹوکا لے آئے تے ہاتھ کٹ کے ماں دے کول چکے لے آئے کہندہ امی اے جڑا ناپاک گندا ہاتھ ماں دے پاک چہرے تے وجہ آئے اے بھی جسم نالوں جدا کر دیتا ہے ماں دا خون سفید ہو گیا ماں کہندی ہے کالے منہ والے دفع ہو جا نکل میرے گھروں
مینوں نظر نہ آویں کہندا میں اتھوں نکلیا مینوں پتہ چلیا کہ اتھے معافیاں ملدیاں نے بیت اللہ چ حج کرن جاوے تے ماں دے پیٹ چوں جویں بندہ بچہ پیدا ہوندا ہے انج گناہاں تو پاک ہو کے آندا ہے مگر عبد الرحمن تینوں پتہ ہی نہیں ماں باپ دے نافرمان واسطے معافی دے دروازے بند ماں باپ دے گستاخ واسطے معافی دے دروازے بند کہندا اس حالت اندر آنا اس حالت اندر 6 سال ہو گئے مگر مینوں پتہ چلدا ہے کدے نہ کسی طرح میرے تک اطلاع پہنچ جاندی ہے اوے پاپیا او ماں باپ دی نہ فرمانا تیری آج تیرا قبول نہیں ہے جا دھتکارے آگے آئے رب دے دربار وچوں کوئی تیرے سجدے قبول نہیں کوئی تیرا لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لک لا شریک لک کوئی تیرا تلبیہ قبول نہیں اللہ اکبر اللہ مالک بن دینار کہتے ہیں تیری ماں کتھے فوت ہو گئی ہے زندہ ہے کہتا ہے میری ماں زندہ ہے اتفاق نالو بھی آج کرنا ہی ہوئی ہے یمنی خیمہ 14 خیمہ موجود ہے کہندے نے 10 ذرا پتہ 10 ماں دا کہندے نے اگے اگے مالک بن دینار تے ابو صالح جا رہے ہیں پیچھے پیچھے عبد الرحمن رستہ دسدا جا رہا ہے کہندا اے خیمہ میری ماں دا ہے اندر اجازت لے کے داخل ہوئے تے کہ اپنا تعارف کرواندے نے اماں میں مسجد نبوی اندر نبی پاک دی حدیث پڑھانا میں مسجد نبوی دا امام میرا نام مالک بن دینار ہے تے میں تیرے کو لے کے کم آیا کہندی ہے بسم اللہ سو ویری آؤ جی آیا نو ساتھ بسم اللہ ساری ہی گلنا تو اڈیاں مننا گی ایک نہیں 200 کم آکھو میں سارے ہی مننا گی تے مگر ادھروں نظرہ پہیاں عبد الرحمن تے فوراں کہندی آؤ میرا کالے موہاں عبد الرحمن ان دے بارے اندر ایک گل بھی نہیں سنا گی مالک بن دینار سر پھڑ کر کے بہ گئے تے کہندے کی نے اللہ ان کی کیتا جاوے سوچاں دے اندر گھومنے سوچ دیاں قرآن دی ایت یاد آ گئی کہندے نے قرآن نہیں ہے جڑا پتھراں چو پانی چلا دیندا ہے قرآن ہی ہے نا جڑا پتھراں نو ہی نرم کر دیندا ہے بندے دا دل پتھر نالوں تے سخت ہوئے تے قرآن ہی نرم کرے گا تے نال ہی پڑھ دینے کر دینے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین لوگاں غصے نو پی جان والے جناب لوگاں نو معاف کر دینے والے اللہ محسنین نو احسان کرنے والے نو پسند کردا ہے بس ایتھے ہی پہنچے نے تے ماں دا دل نرم ہو گیا ماں دی آنکھاں چوں آنسو ڈل پے کھڑی ہو کے کہندی ہے مالک بن دینار تو گواہ ہو جا میں اپنی عبد الرحمن نو معاف کر چھوڑے آئے تے مسلح تے بہ گئی 2 نفل پڑے تے کہندی اللہ سونیا میرے آکھن تے میرے عبد الرحمن نال تم ہی ناراض ہو گیا سے اللہ ہن ماں من گئی ہے اللہ ماں من گئی ہے تم ہی میری عبد الرحمن نال راضی ہو جا ماں پیارے ہو بات تے بڑی دور جانی سی آج وہ بخاری شریف دی حدیث رہ گئی ہے ویس کرنی دیاں باتاں رہ گئیاں
ہیں جی اللہ اکبر اللہ تے 2-3 گھنٹے ہور ٹریا چلا جاواں میں میرے کو عظمت ماں دا مواد نہیں مکدا سپیشلسٹ پورے پاکستان نہیں باہر دے ملکاں تک اللہ دے فضل نال اس وعد نال گھراں دے گھر ہی سدھر گئے گھراں دے گھر بدل گئے تبدیلی اینو کہندے نے کہ بچے ماں باپ دے فرما بردار بن گئے اس واسطے سونےو گل جویں چلدی پئی سی جویں تہاڈی توجہ سی جویں تہاڈا انہماک سی جویں تہاڈے آنسو سن ہیں جی گل ہور چل دی رہ جاندی لیکن اسی اسٹیج دے بندے ہیں اللہ دے فضل نال انشاءاللہ دوسرے خطیباں نو فل ٹائم دینے ہیں اللہ اللہ اکبر نہیں حضرت بس ہن اینڈ اللہ تو انہوں خوش رکھے جی نہیں جی اینڈ اے نہیں اس بات تو بات تسی جنہ نہیں اس بات لو ماشاءاللہ باجی جی نہیں اللہ اکبر اللہ اکبر لو جی انشاءاللہ سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا ہے